سبحان اللہ. کیا توجہ بھائی, اس بندے نے کلہ بارو اتنا زور لایا, تسی زور نہیں لا سکتے. نعرہ تکبیر اینج نعرہ لگے, مسجد مبارکہ جڑی ہے اے بھی گونجے. شاہ جی قبلہ اتنا بڑا انتظام کیتا, آپ دے مریدین متوسلین تاریخ دے دوستا, میں بھی حاضر ہو گیا. جیڑا بندہ ہوئے نا, اقبال کہندا, مولانا روم فرمایا, اے گرفتار ابو بکر و علی تو جدا سر حق کے غافلی, فرمایا تینوں کی پتہ ہے, تو حضرت سیدنا صدیق اکبر پہلے خلیفے, مولا علی چوتھے, فرمایا تو انہاں چکرنج کیوں پہ ہوئے؟ ہاں یہ تے رب دا راز سی کہ ابو بکر پہلے بڑھے تے علی چوتھے بڑھے. تینوں جد اس راز دا پتہ نہیں, تو اس گل وچ پیندا کیوں ہے؟ تو کون ہوندا انہاں دے بارے گلاں کرن والا؟ ہاں انہاں چکرنج پہنا ہی نہیں. ہے جنہوں منیا حضور دے واسطے نال منیا. ہاں جی, اسی حضور دے واسطے نال منیا. توجہ بھائی توجہ. یہ بچہ, یہ باتیں ہیں کوئی کرنے والی. 1400 سال کے بعد ابھی امت کو یہ بھی نہیں پتہ چل سکا. یہ آپ لوگوں کو نہیں پتہ, یہ کان بند کر دے. ہاں, جو رسول اللہ نے فرمایا بات وہی ہونی ہے, جو صحابہ کی تھا گل وہی ہونی, جڑی آل بیت گل کی تھی گل وہی ہونی. انہاں دا احترام ہی اتنا ہے. امام علی رضا آئے نا نیشہ پور, امام علی رضا نیشہ پور آئے تھے, اتھے آپ گھوڑے اتھے سوار, تے آپ نے اپنا چہرہ کجے ہویا سی, اتنے حسین و جمیل کے لوگ تاب نہیں سن لیا رہے. لوگوں نے کہا جناب اپنا چہرہ انور تا دکھاؤ. جب آپ نے کپڑا اینج کیتا تے ہزارہ دنیا صرف چہرہ ویکھ کے ڈھہ پئی. لوگ جلے ہو گئے امام علی رضا نو ویکھ کے. جب لوگ جلے ہو گئے, کوئی جناب گھوڑے دے پیر چمن, کوئی زمین چمن. پھر کافی دیر تو بعد جب لوگوں نے ہوش آئی تھے, علماء مشائخ حافظ قاری عالم فاضل محدث مفسر سارے آئے کھڑے سن. انہوں نے کہا بھائی چپ ہو جاؤ, ہن امام حدیث سنان لگے. جدو علماء نے آواز لائی نے بھی حدیث سنان لگے, ساری دنیا پھر چپ ہو گئی. اے نہیں کہ مولانا تقریر کر رہے ہیں ان لوگ موبائل سنن. میں اپنی مسجد ساڑھا عشاء تو بعد درود شریف پڑھا جاندہ تے کئی لوگ درود شریف دے دوران موبائل آوے تے درود شریف چھڑ کے تے موبائل سنن ٹور پر. کی حضور نہ محبت کی تھی, کوئی سمجھ آئی گل تو گاڑی؟ ادھر گلاں کرنی ہے جی صحابہ نو تیر بھی لگے تے انج نہیں ہوئے, تے درود شریف پڑھ دیا تو موبائل اٹھ کے ٹور پہ تھا. اے جھوٹ سارے چھڑ دیو. ہاں اے بالکل اے محبت نہیں. محبت اے ہوئے جی تیر بھی آوے. حضرت ابو دجانہ نو کتنے تیر لگے میدانے ہوتے, حضور تے جھکے ہوئے سن, اینج کر کے جھکے ہوئے سن, تے تیر اتنے لگے کہ جد اٹھے تے ہمیں پتہ لگتا سی جی میں سے کنڈیالی جا رہی. تیر لگے کوئی چونڈی نہیں کسی نے پائی, لیکن لا یتحرک کو ایک باری بھی اینج نہیں کیتا. اسی صرف اے ہی مقصد ہے, اور تاریخ دا ساڑا کوئی مقصد نہیں. مطلب کوئی ساڑھے نہ اس واسطے لگ جائے کہ روٹی بڑی لبنی تے پیسے لبنے تے کوئی عہدہ لب جانا. نا بالکل ساڑی تاریخ دے کوئی مقاصد نہیں. روٹی میرے مالک دینی. بھٹو دا خاندان روٹیوں دا پورا اجے تک جناب بھٹو گیا, پھر او دا دھی گئی, پھر او دا جناب جوائی بھی گیا, ہن دا پوت دوترا آیا کھڑا. روٹی کسی نے بھی نہیں دینی. ہاں روٹی تو میں نے حق چھوڑا تھا, اندیشہ غربت سے حفیظ, سوچتا ہوں تو دل احساس سے ہل جاتا ہے. آہ اس امر سے نہ تھی مجھے کچھ آگاہی, رزق تو اس دار میں کتوں کو بھی مل جاتا ہے. یہ کیا بات ہے؟ ہاں جی نہیں بھائی, یہ کیا بات ہے؟ یہ گدڑ شیروں کو بند کریں, حضور کی بات کریں. ہاں جی, تاجدار ختم نبوت. میں گل یہ کرنے لگا, جیڑا بندہ نااہل ہوئے نا تے کمینہ ہوئے, انہوں میری تقریر سن کے بھی کچھ نہیں ہونا. وہ باہر جا کر ساری گلاں ٹھیک سن, لیکن وہ مسجد جڑی اچھی اچھی آواز لائی نہیں ٹھیک سی. اچھا ساری گلاں ٹھیک سن, لیکن اتھے نا ایک گل مولانا صاحب نے بڑی غلط کی تھی. یہ جو کام ہی کوئی نہیں اس بندے دا, وہ ساری زندگی چوں چوں کرنے, انہیں قبر وڑ جانا ہے, انہوں قبر جی نہیں سمجھ آنی میرا ہوں کی جواب دینا ہے. کل حشر والے دن بھی حضور نے فرمایا 3 قسم دے بندے قیامت نو ہونگے جدوں حشر دی طرف. ایک ہونگے پیدل, ایک ہونگے سواریاں دے, دوسرے اپنے منہ دے بل چل رہے ہوں. صحابہ نے عرض کی حضور منہ دے بل بندہ کن چلے گا؟ فرمایا جڑا خالق پیران تے چلا سکتا نا, وہ منہ دے بل بھی چلائے گا. تو حضور نے فرمایا میں وہ منظر ویکھ رہا, جھاڑیاں تے کنڈے,
تے اچے نیویں ٹبے وہ اپنے منہ نال چل رہے ہیں تے کیویں بچاندے کہ میرا منہ جھاڑی تو بچ کے ان چلا جائے. اس وقت کو ڈرو. آج حضور نال پیار کرو. کیڑے لوگ منہ دے بل چلن گے جنہ دے منہ اللہ رسول واسطے غلط استعمال ہوئے. ہاں اس دن وہ منہ دے بل چل رہے ہون گے. تو حضور نے فرمایا وہ رب قادر ہے. تو حضور وہ منظر بھی فرمایا میں آج بھی ویکھ رہا کہ اپنے منہ کیویں بچان گے. میں جھاڑیاں آگے آ جان باز آ جاؤ. یہ اپنے منہ اس واسطے رب نہیں بنایا کہ بندہ کسی کو بہ کے اسلام دے خلاف گل سن لوے. سانو کوئی لکھ واری گال کڈے تو انو سمجھ نہیں. ساڈی آڑ وچ لوگ دین دی مخالفت کر دین. اسی کہندے تسی ہو جاؤ نا اگے کام تے کرو نا دین دا. دین دا کدی بھول کے بھی نہ نہیں لیا تے گلاں ساڈے خلاف کر دیو تو پھر تسی انہاں دی ہاں وچ ہاں ملا دیو. ہاں جی مولوی ایسے ہوتے ہیں جو ہوتے ہیں وہ ہوتے ہوں گے لیکن ساڈی گل کرو نا. اسا کدھر دین دے بارے کوئی گل کیتی تے ساڈے اسی تے زندہ آنا بعد مر گیا تے پھر کی ہویا. میں تے ساری رات مسیتی بہنا کسی نو درد ہوئے تے آ کے مینوں وہ درد دسے تے خدا واسطے دی مخالفت چھڑ دیو. بہت بڑا حضور نے فرمایا میں قبر تو بڑا خوفناک منظر نہیں ویکھیا. رأیت رسول اللہ حضور فرماتے ہیں رأیت منظرن والقبر افضع منہ. حضور فرمایا میں بڑے بڑے منظر ویکھے قبر تو بڑا خوفناک منظر میں کوئی نہیں ویکھیا. آج تو آنگو اسی کہنے ہیں ادھر چلو تسی مڑ کے جناب پھر واگاں توڑا کے تو پھر جناب سیاسیاں دیا گل جی ٹھیک ہے لیکن لبیک والے کیا کرنا چاہتے ہیں. لبیک والے حضور کے دین کو تخت پر لانا چاہتے ہیں. یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک. اے جڑا امام بوسیری دا شعر سی نا معراج شریف والا ایک ایک شعر تے بندہ مردہ بھی زندہ ہو جاندہ. بندہ حضور دی معراج دے بارے عام بندہ اٹھ کے باتاں کرے کہ جی وہ کیسے گئے وہ کس طرح ہوا وہ کس طرح ہوا وہ کس طرح ہوا. ایمان اینج ہونا چاہیے. سیدنا صدیق اکبر کو ابو جہل آیا انہیں کہا جناب تواڈے نبی نے کیا میں راتوں رات مسجد حرام تو بیت المقدس کیا پھر میں لا مکان گیا واپس آیا کنڈی ہل رہی پانی چل رہا بستر گرم اینج ہو سکتا. سیدنا صدیق اکبر نے یہ نہیں پوچھا میں جا کے پوچھنا دیکھنا پھر کیسے ہوا. اتنے کھڑے فرمایا سننا ابو جہل انی لا اصدق بابعد منہ. میرے آقا اس سے بھی بڑی بات کریں تو میں ماننے کے لیے تیار ہوں. لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک. یہ سمجھ آ جائے نا تو اقبال کلندر لاہوری جی نو آ جاندی کہنا تور موجے از غبار خاناش کابرا بیت الحرم کا شاناس. اقبال کہنا تو تور پہاڑ دیاں گلاں کرنا ساڑھے آقا و مولا دے گھر جڑا جھاڑو دیتا گیا نا او دے نا جڑا گرد و غبار اڑیا تور پہاڑ تو دا مقابلہ نہیں کر سکتا. گل بندے نو کرنی نہ آوے ایویں جناب مولویاں اٹھ کے جناب ہاتھ بندیاں شروع کر دیتیاں. نا جتھے مولویاں پیراں تے جناب صوفیاں دے جا کے علم مک دینا او تو حضور دی شان شروع ہو گئی. آج لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ. صدیاں بعد جنہ دے غلام سلطان الہند خواجہ معین الدین اجمیری چشتی حسن سنجری نگاہ پاون تے 90 لاکھ نو کلمہ پڑھا دین. انہاں دے آقا دا کوئی اندازہ کر سکنا. یہ شان ہے خدمتگاروں کی سردار کا علم کیا ہو. گلاں کرنے میرے جا مولوی ایک دو لفظ پڑھ کے حضور دے بارے گل کرے گا. لو جی خواجہ صاحب دے مبارک نا دی میں صرف صغیر تو انو سنا دا. آنا یعین اعانتا فہو معین. آپ دا نام ہے معین الدین. دین نو انج پکڑ کے دین نو انج بلند کرنا دین دی مدد کرن والے. دین دی مدد کرن والے یا حکمراناں دی مدد کرن. دین نو اتے لے آن والے یا حکمراناں دی ٹیسیاں کرنا. ہاں پیر ہوتا ہی وہ ہے جو دین کو اوپر لے جائے. لوگ کہتے ہیں آپ نے ہمارے پیر صاحب کے خلاف بات کی. میں کہا میری تو زبان چلے میں کسی پیر کے خلاف گل کر. لیکن پیر وہ جو سلطان الہند ہو. پیر وہ جو خواجہ قطب الدین بختیار کاکی ہو. پیر وہ جو خواجہ نظام الدین اولیاء ہو. بادشاہ ملن آیا تو فرمایا میں تیرے واسطے دعاواں کرنا میں نو ملن نہ آویں. خواجہ نظام الدین فرمایا ملن نہ آویں. انہیں کہا نہیں جی میں تے آنا ہے. فرمایا فقیر تے گھر دے دو دروازے نے ادھر آئے گا میں ادھر نکل کے چلے جاؤں.
ان کے درباروں میں جا کر چاپلوسیاں کرنا اس کا نام فقیری ہے؟ اقبال کہتا فقر را تازو کے اوریانی نمان آ جلال اندر مسلمانی نمان. اقبال کہتا جدوں دے مسلمان غیرت مند فقیر کا ہے اسلام دی عزت بھی ختم ہو گئی جناب. گال تو ہے جو دی کوئی قیامت تک تصور بھی نہیں کر سکتا کسی بزرگ کے خلاف کوئی سوچے. بات کرنا تو بڑی دور کی بات ہے لیکن بزرگ وہی ہے جس کی ہر چیز محمد الرسول اللہ کی دین کی سربلندی. عزت آبرو کا بھی مسئلہ ہے تو پھر ایسے آگے کھڑا ہو جائے. ہاں ہم بزرگ کو مانتے ہیں, مجدد الفسانی کو مانتے ہیں. اقبال کا نظریہ پتہ کیا تھا؟ ایک نیٹشے تھا جرمنی کا مجذوب, اس کا نظریہ اقبال کہتا وہ لا الہ تک تے پہنچیا لیکن الا اللہ تک نہ پہنچیا. اقبال نو بڑا دکھ سی اس گل دا, کہنا او بلا درمان بتا اللہ نہ رفت از مقام عبدہ بیگانہ رفت کاش بودے در زمان احمد تا رسید بر سرور سرمد. اقبال کہتا یارا بڑا افسوس ہے لا الہ تک تے پہنچیا الا اللہ تک نہ پہنچیا. کاش کہ وہ مجدد الفسانی دے زمانے چ ہوندا تے مجدد صاحب نے دا ہاتھ پکڑ کر انہوں رب تک پہنچا دینا سی. اقبال دا نظریہ اس وقت تک سی جدوں تک اقبال مجدد صاحب دی قبر تے حاضر نہیں ہویا. جدوں ہویا نا تو کہندا حاضر ہوا میں شیخ مجدد کی لحد پر, وہ خاک کے زیر فلک ہے مطلع انوار, اس خاک کے ذروں سے شرمندہ ستارے, اس خاک میں پوشیدہ ہے وہ صاحب اسرار, اور گردن نہ جھکی جس کی جہانگیر کے آگے, جس کے نفس گرم سے ہے گرمی احرار, وہ ہند میں سرمایہ ملت کا نگہباں, اللہ نے بر وقت کیا جس کو خبردار. اور اگلی گل جڑی میں کرن لگا وہ ہوئے اقبال کہندا جدوں تک میں مجدد صاحب دی قبر تے حاضر نہیں سی نہ ہویا تے میرا نظریہ ایسی بھائی وہ جرمنی دا جڑا مجذوب سی نا نیٹشے انہیں اللہ دا انکار کر دیتا, لا الہ تک تے پہنچیا الا اللہ تک نہیں. کہندے کاش کہ مجدد صاحب دے دور وچ ہوندا تے انہاں پکڑ کے رب تک پہنچ. کہندا میرا نظریہ اس وقت تک سی جدوں میں حاضر نہیں ہویا, جدوں حاضر ہویا نا تے باہر نکل کے کہندا یارو ہو مجدد صاحب نے مینوں حاضری دے دوران توحید دے او اسرار و رموز دسے, اگر ہوتا وہ مجذوب فرنگی اس زمانے میں تو اقبال اس کو سمجھاتا مقام کبریا کیا ہے. اقبال اس کو سمجھاتا مقام کبریا کیا ہے. حضور کی یا رسول یا توجہ, انہیں جانا انہیں جانا اور انہیں جانا آنا یعین اعانتن فہو معین. کوئی قیامت تک حضور دے امت دا کوئی بندہ ہوئے صاحب ایمان کسی ولی دے خلاف بات نہیں کر سکتے, لیکن ولی ہو جڑا قلعہ گوالیار چلا جائے. مجدد الفسانی قلعہ گوالیار چلے گئے تے اذان دیتی تو قیدی ڈاکو چور سارے ہوتے بند سن, جہانگیر نے کہا انہوں مار دین گے آپوں ہی, انہوں نے کی پتا. جب آپ اذان دیتی تو ڈاکو چور سارے آ گئے, انہوں نے کہا بابا آئے تھے تیرے مرید کوئی نہیں, اے کدے واسطے اذان دیتی ہے؟ فرمایا جدے واسطے دیتی میں جاننا میں کدے واسطے دیتی. اوہی چور ڈاکو ڈکیت سارے مجدد صاحب دے بیعت ہو گئے, اور قلعہ چکن لگے سن سارا. ہاں جی قلعہ چکن لگ, مجدد صاحب تے نگاہ پائی نا قلعے دی دیوار شک ہو گئی, دیوار پھٹ گئی سی. اے جدن یہ نگاہاں صدیاں بعد پاور ہے تساں حضور دے بارے گلاں کرنے کی گلاں کرنے لوگ حضور دے بارے, حضور دیاں شاناں تے جڑے قلعہ گوالیار چلے جان. اے نہیں بھائی نہ ختم نبوت تے حملہ ہوئے تے بندہ اندروں ہی نہ نکلے پھر کہے میں پی رہا, اوتھے بہندے نہ فیض آباد آ کے اسی تو تھلے اتر جانا سی, بیٹھو جی سارے. جدوں حضور دی ختم نبوت واسطے نہ آئے تے ہن پون پون کر لو. ایک لمحہ ہوندا زندگی دا بندہ انج ہوندا یا انج ہوندا. ہاں ایک لمحے وچ بندہ اوتے چلا جاندا تے ایک لمحے وچ بندہ ذلیل تے خوار ہو جاندا. اودے واسطے صدیاں نہیں چاہیے ہوندیاں, ایک فیصلہ کرنا ہوندا. رخ روشن کے سامنے شمع رکھ کر وہ یہ کہتے ہیں کہ دیکھیے پروانہ ادھر جاتا ہے یا ادھر جاتا ہے. ہاں جی توجہ, اسی سید صاحب کے گوڑے جا کے کیوں بیٹھ گئے پیرنج, میں جے ٹھیک ہوندا تو میں پیرنج بھی بہ جانا سی, اس واسطے کہ آپ ساڑھے نال اس مسئلے انج کھڑے رہ جناب. کلمہ سی رسول اللہ دا پڑھیا, ایک گل یاد رکھنا, کوئی چوں کرے کوئی چاں کرے,
کلمہ سی رسول اللہ دا پڑھیا اور تقلید اسی امام اعظم ابو حنیفہ دی کی تھی. ہاں بس چوں چوں چر چر چوں چوں یہ آپ یہ کیا کر رہے ہیں, کیا کر, کچھ بھی نہیں کر رہے. سارا دین دا کھا کے جدو دین دا اوکھا ویڑا آیا, امام احمد بن حنبل جدو جا رہے سن نا جیل وچ, تے اگوں ایک ڈاکو اس زمانے دا بڑا ڈاکو ابو الحسن اور آؤ کیا آ رہا ڈیوڈی چ ملاقات ہو گئی امام احمد بن حنبل نال, تے آپ قرآن دی حفاظت واسطے اندر جا رہے سن, بادشاہ نہ ٹکر ہو گئی. امام صاحب فرماندے نے مینوں 80 کوڑے آج دے مولوی ایڈے جسم قیمتی ہو گئے ہتھ کڑی بھی نہ لوا سکے, ہمارا لبیک سے تعلق نہیں ہے, ڈب کے نہ مرے ہو تسی. امام احمد بن تسی حضور دی ختم نبوت واسطے ہتھ کڑی نہ لوائی, کی ہونا سی ساری زندگی کوٹھیاں کاراں بنائیاں نے, پھر کسی دی جرت سی تو گستاخ جاندی گلاں کر دیو بہ کے. امام احمد بن حنبل جیسا ایسا عظیم عالم لکھاں حدیثاں دا حافظ ٹکر ہو گئی بادشاہ نہ. آپ فرماندے نے بادشاہ 80 کوڑے مینوں اے جے مارے, ہاتھی نوں ہی لگ دے نا تے ہاتھی بھی چیخ اٹھنا سی. کوڑے لگ رہے سن تے آپ دا تہ بند کھل گئے سی, تہ بند. دادا صاحب بھی یہ گل لکھی, حافظ ذہبی بھی سیر و اعلام النبلاء چ گل لکھی. آپ دا تہ بند کھل گیا, اٹھ تے بن کے کوڑے مار رہے سن. آپ نے آسمان وال ہاتھ بدے ہوئے سن, آسمان وال منہ کر کے نا اپنے ہونٹ ہلائے, تے غیب جو ایک ہاتھ آیا انہیں آ کے دوبارہ آپ دا تہ بند بند دیتا. ہاتھ تے بدے ہوئے سن. تاجدار ختم نبوت, اور خدا دا خوف کرو, تسی حضور دی خاطر ختم نبوت دی جانا دینیاں, تواڈے کو منہ جو آواز نہیں نکل دی. اجے تک تانوں نہیں سمجھ آ رہی, اجے تک تم سمجھو یہ کوئی سیاسی نعرہ ہے, یہ تو بین الاقوامی سازشیں ہوتی ہیں. حضور کا نام بھی لوگوں نے سیاسی بنا دیا, پھر آپ نے مان لیا. دسو نا حضور دے نام تے اسی کیڑی سیاست کی تھی؟ حضور دے نام تے اسی لاشاں اٹھائیاں, حضور دے نام تے 12,000 شل تے گولیاں کھا دیاں, حضور دے نام تے اس حالت جیلاں کٹیاں, اس حالت چنا تے میں اساں جیلاں کٹیاں. پھر تسی لوگوں نے آخر لگ کہ یہ سیاسی ہے, پھر تسی مان جاندے ہو گل. تواڈے کو تے صرف آواز نہیں نکلدی, اساں اس حالت جیل جی بیٹھ کے نعرے لائے, تسی ایتھے نہیں لاندے. انج نعرہ لاؤ تاکہ مسجد دی چھت بھی کہے ٹھہرو بھائی ٹھہرو, مینوں چکن لگے ہو. انج نعرہ کر کے لاؤ, تاجدار ختم نبوت, انج کر کے نعرہ لاؤ. نعرہ تکبیر, شالا بوز دلاں کدی نیند نہ آوے, شالا بوز دلاں اور شالا بوز دلاں کدی نیند نہ آوے. امام احمد بن حنبل بعد جدوں کوڑے مار کے بادشاہ فارغ ہویا نا, تے آپ دے شاگرد گئے, انہاں کہا حضور جدوں تہاڈا تہبند کھل رہے سی تسی آسمان وال منہ کر کے کی گل کیتی سی؟ آپ نے فرمایا میں آسمان وال منہ کر کے گل کیتی, یا اللہ تیرے قرآن دی خاطر کوڑے تے کھا رہا ہوں, ہن غیراں دے سامنے ننگا تے نہ کہہ. تو پھر غیب جو سونے دا ہاتھ آ گیا, میں غیران دے سامنے ننگا تے نہ کر, میں تے اتنے میرے تے اتنا ہی کام سی میں جڑا کر رہا ہوں, غیران دے سامنے ننگا تے نہ کر. اس واسطے امام احمد بن حنبل اندر چلے گئے, بادشاہ نہ ٹکر ہو گئی. ٹکر بھی قرآن دی عظمت تے ہوئی. بعد جدو امام احمد بن حنبل چلے گئے نا, تے ایک بزرگ خواب وچ کسے دے آئے, انہاں کہا دسو جی امام صاحب دا مقام کیڑا ہے؟ وہ بزرگ دستیاں حضور انہاں دی پگڑی گر گئی, اینج کردیاں فرمایا ہاتھی کوئی نہیں, اللہ نے وہ مقام عطا فرمایا. ستیاں مقام نہیں ملتے, مقام قرآن دی خاطر کوڑے کھان نال ملتے ہیں. ستیاں نہیں مندے, پھر اسلام دی خاطر قلعہ گوالیار جا کے تے قیداں کٹن تو بعد ملتے ہیں. ستیاں نہیں ملتے. امام اعظم ابو حنیفہ نو جیل وچ کوڑے کھاندیاں موت آوے تے پھر پوری دنیا دا امام بندا بندہ. لوگ سمجھتے ہیں جناب نہ دین دا کام تسی کیتا ہے, جنہ کیتا ہے تسی انہوں نے تانے دیں دے ہو بے کے ہنج کی کیتا ہے سی لیاؤ نا, میں ساڑھے بسی بیٹھے ہیں میدان, مرن تو بعد پھر کیڑی گل ہوندی جڑی منہ تے ہوئے. اسی بیٹھے ہیں نا 2 سال تے 3 مہینے تو ہو گئے فیض آباد دے دھرنے نو, لیاؤ کوئی جم کے
تہ خانے چو کٹ کے لیا جی ساری ایک کال بھی ٹیپ ہوئی ہوئے کہ اسی معافی دے دے اسی جا رہے ہیں کوئی پیسے چاہیے کوئی روٹی چاہیے نہ ساڑھے کو تو شے ہی کوئی نہیں سی جدوں لاہوروں چلے ہاں ساڑھے کو تو کرائے دے پیسے بھی کوئی نہیں سن میں نے کہتے جی کی ہوئے گا میں کہا جنہ دا کم میں ہو جانن انہ دا کم جانے ساڑھا اتنا ہی کم سی اسی میدان لا دیتا یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک ساڑھے بارے گلاں ہزار باری سوچیا کرو ساڑھے خلاف گلاں کرن لگے تو ساں کیتا کہ جڑا پہلے گل کرنا ہو پہلے آکے دسے انہیں 12,000 شیل کھا دیں لاہوروں چل کے تے ویر چیر سمیت کنٹینر تے بہ کے پورے رات راستے این کیتے میں تے ویکھیا 5 منٹ بعد لوگ تے ہاتھ تھکے ہوندے میرے تے اج تک ہاتھ نہیں تھکے نہ جیل تھکے نہ باہر تھکے نہ کنٹینر تھکے نہ 5 جلسے بھی کیتے ایتھوں میں چل کے سکھرو لڑکانے حیدرآباد پھر کراچی پھر اٹک آیا پھر بھی نہیں تھکے تسی ایک جلسے بہ کے میں ویکھدا کہ 10 منٹ بعد کوئی انج ویکھ رہا ہوندا کوئی ایک دوسرے نوں چونڈیاں پا رہے تساں کی تقریر دین لے آنا ہے تخت ہوتے اے کوڑ نہ مارو دین بڑا غیرت والا مذہب ہے ہاں جی جڑا بندہ اس نال 2 نمبری کرے انہوں چک کے بڑا دور سٹ دیندا تے پیراں وچ بھی نہیں پیندا مت کوئی سمجھے جی جیسے وڈے خاندان دے تے پے ساڈے مرید 40 لاکھ تے 50 لاکھ تے ساڈے کو پیسے بڑے تے آستانہ وڈا تے مدرسے وڈے تے طالب علم وڈے نہ اسلام اقبال کہندا او کعبہ را بہائے کم نہادش اور تدرواں را ببازاں سر دہادش اقبال کہندا وڈے آمن اسلام دی خدمت کرن تے پھر صدیق اکبر بن جاندن پھر فاروق اعظم بن جاندن پھر عثمان غنی بن جاندن پھر حیدر کرار بن جاندن پھر خالد بن ولید بن جاندن پھر ابو عبیدہ بن جاندن کہندا جے وڈے نہ خدمت کرن نا اے اسلام دا کمال ہے اے چھوٹے جے پرندے نو پکڑ کے شاہین ہاں جی توجہ اسلام کسی دی منتا نہیں کرتا وہ ویکھتا نہیں وہ ٹرین چل پوے نا پھر کوئی کروڑ روپے بھی پکڑ کے کھڑے ہوئے نا کبھی میرا کروڑ روپے جو کھائے تو ڈرائیور پھر روکتا نہیں ہوتا ٹرین اپنی وقت تے چل پوندی ہوندی اقبال کہندا نماز عشق و مستی را اذان نیست اقبال کہندا جڑی عشق و مستی دی نماز دے واسطے اج تک اذان ہوئی کوئی نہیں یہ خود اٹھنا پیندا میں اپنے نبی نال پیار کنج کرنا ہاں عشق خود دستا تو انج پیار کرنا ہے مولانا تقریر کرن کے پھر انداز ہے سانو تو کسی نہیں کیا تسی انج جانا ہے پھر اتھے انج بہنا ہے یہ تو عشق اپنے فیصلے خود کرتا ہے اقبال کہندا نشان راز عقل ہزار ہیلا مپرس بیا کے عشق کمالے ز یک فن دارت اقبال کہندا کدی بھی عقل کو نہ پوچھی رسول اللہ دے راہ دا حضور دے گھر دا پتہ عقل کو نہ پوچھی اے تے ہزار حالے نہ تینوں گھروں بھی نہیں نکلن دے گی میں کہ پھر اقبال کدے کو پوچھیے کہندا ہمیشہ حضور دی گلی دا پتہ عشق کو پوچھی وہ ایک ہی فن میں کمال رکھتا ہے کہ میرے محبوب کی عزت آبرو کس کے اندر ہے کل لبیک یا رسول اللہ بھائی یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک پہلے حضرت سلطان الہند نام دا میں گردان کر جاؤں میں تو پھر رہ ہی نہ جائے پھر اس تو بعد میں اگلی گال امام محمد بن حنبل دی کرنا اعان يعين اعانتا فهو معين وعين يعان اعانتا فذاك معان لم يعن لم يعن لا يعين لا يعان لن يعين لن يعان الامر من وعين لتعن ليعن ليعن والنا يعن لا تعن لا تعن لا يعن لا يعن الظرف من معان معانان معانات اور شاہ صاحب دے مبارک نام دی توجہ بارک یبارک مبارکتن فہو مبارکن وبورک یبارک مبارکتن فذاک مبارکن لم یبارک لن یبارک لن یبارک لا یبارکن لا یبارکن لا یبارکن لا یبارکن الامر من بارک لتبارک لیبارک لیبارک والنہی عن لا تبارک لا تبارک لا یبارک لا یبارک الظرف من مبارکن مبارکان مبارکات گلہ کر رہے ہیں ساڑھے خلاف آپ لفظ خاتم النبیین بھی پڑھنے نہیں آتا گلہ ساڑھ نال کر دو
ساڑھے پاسے ساڑھے اٹک کے جانے نو چھج تا بولے بلا پرون کیوں بولے چھج تا بولے بلا پرون کیوں بولے چھج بولے وہ تو سراخ کوئی نہیں جنہوں آپو 500 سراخ ہن وہ کیوں میں بولے جی مولوی ایسے ہوتے ہیں مولوی کیسے ہوتے ہیں رسول اللہ نے مولویوں کو اپنے دین کا وارث قرار دیا حکمرانوں کو قرار نہیں دیا عن عبداللہ ابن مسعود قال قال رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم لما وقت بنو اسرائیل فی المعاصی ناتهم علماءهم فلم ينتهوا فجالسوهم في مجالسهم واكلوهم وشاربوهم فضرب الله قلوب بعضهم ببعض فلعنهم على لسان داود وعيسى ابن مريم ذلك بما عصوا وكانوا يعتدون فجلس رسول الله وكان متكئا فقال الله والذي نفسي بيده لتأمرن بالمعروف ولتنهون عن المنكر ولتعترن على الحق عطرا ولتكسرن على الحق كسرا او ليضربن الله بقلوب بعضكم على بعض ثم ليلعننكم كما لعنهم حضور نے امت بنی اسرائیل کے مولویوں کا ذکر فرمایا فرمایا قوم گناہوں میں مبتلا ہو گئی بنی اسرائیل کے علماء نے روکا ظاہر ہے حکمران گنڈے ہوتے ہیں وہ آگے ان علماء نے ہتھکڑیاں لا دیتی اندر دے دیتا ہے یہ دہشت گرد ہوتے ہیں یہ فلاں ہوتے ہیں یہ انہوں نے ملک کا ستیہ ناس کر دیتی اب 72 سال اسی ستیہ ناس کیتا 10,000 تے آج بھی علماء نمازاں پڑھا رہے ہیں 5,000 تے آج بھی مؤذن اذانہ دے رہا ہے تسی دسو تہاڈا ریٹ کدھر چلے گئے گلاں کر دے پورا ملک تباہ کر کے تسا رکھ دیتا جس محکمے جاؤ گے ایڈے ایڈے منہ کھول کے بیٹھے اتنی رشوت دو اتنی رشوت دو ایک فیکٹری چلان واسطے 20 محکمے نو رشوت نہ دیو تو دوسرے دن فیکٹری بند ہو جاندی گلاں کر دو اے وقت قریب ہے محمد عربی دا دین ہن آن والا ہے دین آیا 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 توجہ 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 اقبال کہندا ہے ابلیس نے مجلس شورا بلائی اپنی ٹرمپ بھی بلایا مودی بھی بلایا چائنا دا وہ بھی بلایا کینیڈا دا سارے سور کٹھے کیتے کافر وہ کہنے لگا جانتا ہوں میں کہ یہ امت حامل قرآن نہیں ہے وہی سرمایہ داری بندہ مومن قدیم اور جانتا ہوں میں کہ مشرق کی اندھیری رات میں بے ید بیدا ہے پیران حرم کی آستی عصر حاضر کے تقاضاؤں سے ہے لیکن یہ خوف کہ ہو نہ جائے آشکارا شرع پیغمبر کہیں الحذر آئین پیغمبر سے 100 بار الحذر حافظ ناموس زن مرد آزما مرد آفری وچ اور بھی شیرن میں آخری پڑھن لگا چشم عالم سے رہے پوشیدہ یہ آئین تو خوب یہ غنیمت ہے کہ خود مومن ہے محروم یقین آہا اقبال کہندا ابلیس نے آگے ٹرمپ نو کہنے لگا تسی پریشان نہیں ہونا رسول اللہ دے غلام کلمہ حضور دا پڑھن گے بچے نو کہن گے قرآن میں پڑھاتا ہوں لیکن کدی بھی قرآن دے نظام دی گل نہیں کرن گے جانتا ہوں میں کہ یہ امت حامل قرآن ہے کہندا میں نو پتہ ہے نا قرآن دی تعلیم بھی دینی روزانہ ایک سپارہ بھی پڑھنا ہے سورہ یاسین دکان دی برکت واسطے ضرور پڑھنی یا مر نہ رہے ہوئے بندہ تو دے سر تے ضرور نہ پہ کے پڑھنی مر جائے بابا تو پھر جناب اس مدرسے جو 100 قرآن دے اس وچ 500 قرآن پھر جناب 40 دے پیسے والا بندہ کہندا 10,000 بابے دے سالے ثواب واسطے قرآن جمع ہو گیا میں کہے بابا ایک آیت تے بھی عمل نہ کر سکیا زندگی بلکہ جدوں بھی دین دے خلاف لوگ کھڑے ہوئے تھے بابا اگلی صفحے کھڑا رہا ہمیشہ کہندا ایویں مولوی لگے رہندے نے اینو ووٹ دیو اے مولوی ایویں تے فسادی اینو ووٹ دیو 4,000 قرآن نہیں 4 لاکھ بھی قرآن ہون تے قبر اچ تے قرآن آ جانا ہے میری مخالفت کر دے آج تینوں میرے نال کی فائدہ ہونا ہے حضور کوئی گلاں کرن والی ہے اقبال کہندا ابلیس کہنے لگا اوئے جانتا ہوں میں کہ یہ امت حامل قرآن نہیں ہے وہی سرمایہ داری بندہ مومن قدیم کدی نہ جناب سرمایہ دارہ نظام کدی جناب اشتراکی نظام کدی سوشلزم کدی کمیونزم کدی جناب کیپٹلزم فلانا فلانا ازم فلانا ازم کہندا ہے نا حضور دے قرآن دی گل نہیں کرنی کہندا کیوں نہ کہ جانتا ہوں میں کہ مشرق کی اندھیری رات میں بے ید بیدا ہے پیران حرم کی آستی کہنے لگا یہ بھی بالکل یقین کرنا ہے نا مولویاں پیراں بھی کدی قرآن دے نظام دی گل نہیں کرنی جدوں لبیک والے کھڑے ہو جان گے تے پیر بلے پکڑ کے کھڑے ہو جان گے سمجھ آئی
پھر جناب کدی کوئی شیر نال کھڑا ہو جائے گا، کدی کوئی بلے نال، کدی کوئی تیر ہے نا، نظام مصطفیٰ دی گل اسی کر رہے ہیں، پھر کیڑے دین دے وارث ہو؟ سانو دسو نا، سی وہ سمجھنا چاہتے ہیں۔ اقبال ہے میں تھوڑا رویا، جانتا ہوں میں کہ مشرق کی اندھیری رات میں اور بے ید بیدا ہے پیران حرم کی آستی، لیکن اقبال نے پھر اگر ڈرایا انہوں نے، کہنے لگا عصر حاضر کے تقاضاؤں سے ہے لیکن یہ خوف کہ ہو نہ جائے آشکارا شرع پیغمبر کہیں، کہنے لگا حالات اس طرف جا رہے ہیں، پوری دنیا تے ظلم دا بازار گرم ہو گیا، ڈر کے رہنا، حضور دا دین آ جانا نہیں کسی پاس۔ توجہ جی، اقبال پھر دوسرا ایک شعر، اس تو ہٹ کے ایک شعر اقبال نے کیا، انہیں کیا، اسی دریا سے اٹھتی ہے وہ موجے تند و جولاں بھی، اسلام اسی دریا سے اٹھتی ہے وہ موجے تند و جولاں بھی، نہنگوں کے نشیمن جس سے ہوتے ہیں تہ و بالا۔ اقبال کہنا اسلام یہ جے تے ایڈیاں وڈیاں وڈیاں موجاں اٹھدیاں جے تے مگر مچھا تے جناب رہن والیاں جگہ انج ہو جاندیاں، انج ہویاں کہ نہیں ہویاں، اپنے ایمان نہ دسو۔ اسی دریا سے اٹھتی ہے، کتنے کتنے لوگ آئے ہم یہ کر دیں گے، ہم صرف لبیک دا جے نعرہ لگیا، ہاں جی، اسی دریا سے اٹھتی ہے وہ موجے تند و جولاں بھی، نعرہ ہی کسی نہیں لایا، بس اگے گئے جدو ووٹاں دا مسئلہ ہے پھر ادنا مفاہمت کر لئی، 2 سیٹیں لے لو 2 دے دو، پھر ایسے ہی ہوتا نا، جدو اسی دریا سے تو موج اٹھی نہیں، موج تے لبیک دا نعرے نال اٹھی، توجہ ہوئی کہ نہیں، اسی دریا سے اٹھتی ہے وہ موجے تند و جولاں بھی، نہنگوں کے نشیمن جس سے ہوتے ہیں تہ و بالا۔ دسو لبیک دا پھر ووٹ آئے کہ نہیں پنجاب میں تیسرے نمبر تے؟ اے تا ڈاکہ مارن تو بعد آئے نا، ہاں جی، اے تا ڈاکہ مارن تو بعد آئے، تو 1 سال صرف ساڑی جماعت بنے ہویا سی، میں آکھا اقبال لکھاں سلام ہومن، اس دریا دیا موجہ میں جو اٹھی جی کوئی ہے کہ اس نال مل گیا، کدی اس نال مل گیا، کدی اس نال مل، اقبال اور 10 ہوئے دین آنا کہ نہیں؟ ابلیس تے کہندا نہیں آنا، اقبال کہندا نہیں آنا ہے، میں کہا کنج آنا ہے؟ کہندا نکل کر صحرا سے جس نے روما کی سلطنت کو الٹ دیا تھا، سنا ہے یہ قدسیوں سے میں نے کہ وہ شیر پھر ہوشیار ہوگا، ہاں جی، وہ شیر پھر ہوشیار ہوگا، ہاں جی، محمد عربی کا دین پھر آئے گا، سارا سے نکل کر، توجہ جی، سارا سے نکل سے مراد دین ہے نا، نکل کر سارا سے جس نے روما 2 سپر پاوراں ڈھا دیتی ہیں اسلام نے، کہتا نکل کر سارا سے جس نے روما کی سلطنت کو الٹ دیا تھا، میں کہا پھر، کہنے لگا سنا ہے یہ قدسیوں سے میں نے، کہتا میں سنے سی فرشتے آپس وچ گلاں کر رہے سن کہ کوئی وقت آنا ہے لبیک دا نعرہ لگ جانا ہے۔ او لبیک یا رسول اللہ، زور لاؤ، انشاءاللہ ارا برا کنک کرا کرائی کری منت درا، اے توڑے نعرے جڑے نا میں نہیں لواندا، تانوں نہیں پتہ اس نعرے دی کتھے تک گونج جا رہی، ایویں مودی جلا نہیں ہویا کھڑا، ایویں ہندوؤں نو کوئی سمجھ نہیں آ رہی، سکھاں نو بھی انہوں نے پتہ غزنوی کے وارث جاگ پڑے، ہاں غزنوی دے وارث آ گئے، شہاب الدین محمد غوری دے وارثاں او دین دی گل شروع کر دیتی جس دین واسطے اتھے آئے سن، ایویں نہیں پریشان ہویا مودی ایویں باولے کتے دی طرح مسلمانوں پہ ہویا، او کی سمجھدا اس طرح کرن والے بچ جانا ہے، اسلام قیامت تک انج ہی رہنا ہے بچے، ادھر ڈوبے ادھر نکلے ادھر ڈوبے ادھر نکلے، ہاں جی، یہ کیا بات ہوئی؟ تم اس کو مٹانا چاہتے ہو؟ یہ کیسے ہو سکتا ہے؟ یا ہماری مسجدوں پر تم جھنڈے لگا کر ہندوازم لانا چاہتے ہو؟ کہاں کیا باتیں کرتے ہو؟ ایسے نہیں ہونا، یہ تو تہاڈے جھلے پن دی دلیل ہے،
اسی اتنے ظلم سہ کے بھی پوری دنیا تے عراق گیا، افغانستان گیا، شام گیا، اردن گیا، یمن گیا، چیچنیا گیا، بوسنیا گیا، برما گیا، سارا جھل کے بھی اسی پھر انج کنجے بیٹھے ہیں. یہ تو اسلام دا کمال ہے نا. یہ تو دی اپنی پاور ہے. وہ سمندران گھوڑے پوا دے دا اپنی پاور نہ نہیں. اسلام ایک اپنی مولویاں پیران دیا پاور نہ نہیں ہے، تو ہاڑی پاور نہ. اسلام اے جڑے تسی نعرے لاندے ہو نا، کوئی بندہ 1,000 روپے فی نعرہ دے تا بھی کوئی نہ لاوے. اے جڑے تسی نعرے لاندے ہو، اسلام اپنی پاور نہ لواندا نعرے. ہاں جی، اسلام ایک اپنی پاور رکھدا. اسی سمجھے سی مولوی خادم جب تک یہ موجود ہے، یہ مر نہ جائے، کہیں اس کو کچھ تکلیف نہ ہو جائے. دسو جی جابیہ دے مقام تے تعاون پھٹ گیا حضرت عمر دے زمانے. حضور نے فرمایا پہلی امتوں کے لیے تعاون عذاب ہے، میری امت کے لیے جناب یہ اللہ کی رحمت. یہ تعاون جو ہے حضرت فاروق اعظم کے زمانے میں ہزاروں صحابہ وہاں موجود تھے، اور حضرت ابو عبیدہ بن جراح اس امت کے امین بھی وہاں موجود. سنو ذرا صحابہ، یہی تو ایک بات ہے جو انسان کو کہاں سے کہاں لے جاتا. تعاون پھوٹ گیا، صحابہ شہید ہونا شروع ہو گئے. حضرت فاروق اعظم نے حضرت ابو عبیدہ بن جراح، آپ چاہتے تھے کہ امین الامت بچ جائیں، حضرت ابو عبیدہ بچ جائیں. آپ نے خط لکھا میں آپ سے باہر ملاقات کرنا چاہتا ہوں. امیر الامہ حضرت ابو عبیدہ نے جواب دیا کہ میں آپ سے ملاقات نہیں کرنا چاہتا. اتنے حضور ہر بندہ یہ سمجھنا مولوی خادم میں نہ مر جاؤں، میں مر گیا تو پھر کی ہونا ہے. اس امت دے امین. حضور نے فرمایا ہر امت کا ایک امین ہے، میری امت کا امین ابو عبیدہ بن جراح ہے. توجہ جی توجہ. اور یہ وہ صحابی ہیں جنہوں نے گردن کاٹ کر اپنے باپ کی حضور کے سامنے سر لائے تھے. ہاں جی، یہ انہی کا گھر حضرت فاروق اعظم نے دیکھا تھا اپنے دور میں. یہ حضرت فاروق اعظم کے وزیر خزانہ تھے. ایک دن حضرت عمر نے بھائی بہ جا، بھائی خوشبو والے بہ جا، اے ٹائم نہیں ہے، بعد تو پیسے لے لمی ادھر آ گئے، بہ جا تھی نہ خراب کر محفل، بہ جا. حضرت عمر نے اپنے دور وچ فرمایا میں ویکھا تو صحیح میرے وزیر خزانہ نے کوئی مال تو نہیں کما لیا، ظاہر 200 پر پاوراں فتح ہوئی ہیں. ابو عبیدہ بن جراح فرمان لگے میں نہیں چاہتا کہ عمر دی اکھاں وچ آنسو آ جان، تسی میرے گھر نہیں آنا. حضرت عمر فرمایا میں ویکھنا ہے تہاڈا گھر. انہوں نے کہا پھر آ جاؤ. جدوں آئے تو صرف 3 چیزاں پئیاں سن آپ دے گھر. ایک کھل پئی سی جہدے تے آپ لیٹ دے سن، ایک وضو کرنے والا برتن تے ایک پانی پینے والا برتن پورا آپ دے گھر پہ سی. حضرت عمر چیخ مار دیتے، فرماؤ تو غریب ترین گھر بھی کسی دا نہیں مدینے چو، میری امت میری رعایا دے وچ امین الامہ وزیر خزانہ دے کول کوئی شے نہیں. فرمایا اے کچھ ہی ہے، فرمایا جی اے کچھ اے او امین الامہ تن. حضور اے تے 20 قسم دے کھانے کھا کے دین دے خلاف گلاں کرنے، جی ڈکار بھی نہیں مارنا. ظالم ظلم کو حد کرو، ظلم دی دین دے تسی کھا کے دین دے بارے دین دے نال کھڑے نہیں ہوندے. پھر بیٹھ کے جڑے کام بیچارے کر رہے ہون مسکین انہاں دے خلاف تسی بیٹھ کے اپنی محفلاں میں تقریراں میں یہ لبیک والے کہاں سے آ گئے؟ کہیں سے بھی نہیں آئے. اسلام اپنی پاور رکھدا. ہاں ہے آیاں یہ فتنہ تاتار کے افسانے سے کہ پاسباں مل گئے کعبے کو صنم خانے سے. تو آنو تو اسلام نے موقع دیتا لکھاں لوگ لے کے باہر نکل دینا حضور دی ختم نبوت دی حفاظت واسطے، کیوں نہیں نکلے تسی؟ پھر اسلام انتظار تے نہیں کردا. بلال از حب صہیب از روم، بلال از حب صہیب از روم، سلمان از فارس اور ابو لہب از مکہ ہی چیب العجبیس. اقبال کہندا جی ابو جال تے ابو لہب اور کم نہ کیتا تو پھر کم نہیں ہویا. اللہ نے بلال نو حبشے تو بلا لیا، سلمان نو فارس تو بلا لیا اور صہیب نو روم تو بلا لیا. فرمایا میرے حبیب نے کم کر. ایک گڑیاں بات. پھر آپ نے پتہ ہے حضرت عمر دا جنازہ کنے پڑھایا؟ صہیب رومی پڑھایا. ہاں جی، عثمان غنی بھی موجود، حیدر کرار بھی موجود، ابو عبیدہ بھی موجود، عبد الرحمن بن عوف بھی موجود، سعد بن ابی وقاص بھی موجود، سعید بن زید اشرم مبشرہ بھی موجود، سارے موجود. لیکن فرمایا وصیت کی تھی میرا جنازہ صہیب رومی پڑھائے گا. آپ دسنا چاہتے سن کہ جڑا حضور دے دین واسطے بھاویں روم تو چل کے آوے نا، جدو حضور نال وفا کر جائے تو عمر بھی انہوں اتنا عزت دے. ہاں اے پھر اسلام نہیں ویکھدا روم تو چل کے آیا جی، پھر مکے دا رہن والا ہوئے. ابو جال پھر ذلیل نہیں ہویا مکے وچ، تے ابو لہب تے عتبہ تے شیبہ پھر سارے لمے نہیں اسلام نے پا دیتے.
اور حضرت بلال نو کعبے دی چھت تے نہیں چاڑ دیتا. حضرت ابو عبیدہ بن جراح میں انہاں دا تھوڑا جہا تعارف اس واسطے کرایا کہ بھئی تانوں سمجھ آوے اتنے تو ایک ایک حضور دا غلام مان اچ نہیں. میرے جا بندہ صدیاں بعد کمینہ جدی زندگی چ ایک نماز بھی صحیح نہ پڑھی ہوئے وہ صحابہ دے بارے گل کرے. حضور صحابہ دے بارے گل کرے جنہاں نو رب نے ازل تے چنیا اپنے حبیب دی غلامی واسطے چنیا. جنہاں سمندراں وچ گھوڑے پا دیتے ایتھے تے مولوی پیر مل کے سارے مذہبی رہنما تے جناب 40 لاکھ مریداں والے تے جناب بڑے بڑے آستانے والے مسجداں دے 2 سپیکر نہ بچا سکے. گلاں کر دے صحابہ دے بارے جڑے تہ بند بن کے قیصر و کسریٰ دے درباراں چلے گئے. فرمایا نکلو باہر محمد عربی آ گئے. نکلو. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ ختم نبوت. توجہ گل زندگی چ کدی چج دی ایک نماز نہ پڑھی ہوئے بندے انہاں دے بارے گل کرنا جنہاں تہ بند بند کے تے سمندراں وچ گھوڑے جا پائے 20 قسم دے کھانے کھا کے تے غیر دی ایجنسیاں کو مال لے کے ایتھوں ایجنسیاں دے اپنے کھیل ہوندے. قوم جڑا بندہ اقبال کہندا جہاں بانی سے دشوار تر ہے گارے جہاں بھی نہیں جگر خوں ہو تو چشم دل میں ہوتی ہے نظر پیدا. مٹایا قیصر و کسریٰ کے استبداد کو. اقبال کہندا مٹایا قیصر و کسریٰ کے استبداد کو جس نے وہ کیا تھا زور حیدر فقر بوذر صدق سلمہ نے. پتہ ہی کوئی نہیں 2 سپر پاورن صحابہ ڈھا دیتی ہیں. تسی اپنی مسیحتاں دے سپیکر نہ بچا سکے. تسی قرآن و حدیث نصاب وچ اگلیاں کڈ دیتا تسی او نہ بچا سکے. ایتھے زنا دے بل پاس ہوندے رہے 40 لاکھ مرید رکھن والا پیر چوں نہیں کیتی انہاں نے. ختم نبوت تے ڈاکا پیا 70 صفحے حضور دی ختم نبوت دے اگلیاں بدل دیتے. تسی چوں نہیں کیتی تے گلاں صحابہ دے بارے کرنے ہو. تسی میرے جائے کمینہ 2 لفظ پڑھ کے کرسی عدالت تے بیٹھ کے صحابہ تے اہل بیت دے بارے فیصلہ کرے گا. صحابہ دی مثل بھی کائنات وچ کوئی نہیں تے اہل بیت دی مثل بھی کائنات وچ کوئی نہیں. زور لاؤ بھائی زور. نعرے حیدری بل کر کے نعرہ لاؤ. کئی اس آڑے صحابہ دے بارے گلاں کرنے. ہاں جی کئی اصل بات یہ ہوئی کہ کام تا نہ کیتا کوئی نہ قوم بفر گئی انہاں دے بارے. ہن نویں موضوعات ساڈے بزرگ فیصلے 1400 سال پہلے کر گئے. میرے آقا نے فرمایا یکون فی آخر الزمان دجالون کذابون یاتونکم من الاحادیث ما لم تسمعوا انتم ولا آباؤکم فایاکم وایاہم لا یدلونکم ولا یفتنونکم. حضور نے فرمایا آخری زمانے میں بڑے بڑے فریبی بڑے بڑے جھوٹے آئیں گے تمہارے پاس ایسی باتیں لائیں گے نہ تم نے سنی ہوں گی نہ تمہارے باپ دادا نے سنی ہوں گی. پھر انہاں دیاں سنڈیاں گلاں میرے آقا نے فرمایا ایاکم وایاہم. فرمایا آپو نہ تو دور بھج کے رہنا انہاں نو دور سٹ کے رکھنا. انہاں دی نہ گل سننا نہ انہاں دیاں محفلاں وچ بیٹھنا. حضور نے کیا فرمایا لا یدلونکم ولا یفتنونکم. فرمایا یہ نہ ہو کہ وہ تمہیں گمراہ کر دے رائے حق سے اور تمہیں فتنوں میں مبتلا کر دے. ہمارے بزرگ صدیوں پہلے یہ فیصلے کر چکے. کیا بات رضا اس چمنستان کرم کی زہرا ہے کلی جس میں حسین و حسن پھول لب پھول دہم دہن پھول زکن پھول. آل سنت کا ہے بیڑا پار اور آل سنت کا ہے بیڑا پار. کیوں؟ اصحاب حضور نجم ہے اور نو ہے عطرت رسول اللہ. اسی بالکل کسی دے بارے کروڑواں اسی تے انہاں دے جانور میں ایسے گلتے تے او سکھ میرے خلاف ہیں. یعنی کیا نا بھائی مدینہ پاک جس طرح ساڑھے واسطے تے کرتارپور تے او جناب ننکانہ تے میں کیا او مدینہ پاک دے وراء الورائے جتے حضور جلوہ گرن صحابہ دیاں سواریاں جتے پیشاب فرمایا نا جس مٹی تے کائنات دی کوئی زمین حرمین طیبین تے ساڑھے بزرگاں دیاں گلاں چھڑ کے میں گل کر رہا. کوئی اور تشبیہ دینا چاہے نا تے صحابہ دیاں سواریاں جتے پیشاب فرمایا نا اس مٹی دے برابر کوئی شے نہیں ہو سکتی. اے میں گل کی تھی تو انہوں نے بڑے بے پھرے ہیں یہ دیکھو جی جانوروں کے پیشاب. میں نے کہا تنوں پتہ ہی کوئی نہیں نا گل تو انجے اے کیڑی بات ہے. گل اسی حضور اتھے کرنا صحابہ تے آل بیت اتھے تے تصور بھی ساڑھے مک جاندے. تیر لگ رہے ہوئے یار
تے تیر اتنے لگن جویں بندہ سے کنڈے والی ہوندی ابو دجانہ نو ایک بار بھی انج نہ کرن ایتھے میں مارنا ہن اس نو جناب ایتھوں اپنا سپیکر چا کے دھڑلنا ہوئی تے گل کرنا دھمک آنی ستون وچ بھی او صحابہ کیوں جا جسم رکھدے سن حضور دے سامنے جھکے ہوئے تے انج بھی ایک بار نہیں کیتا ایتھے نعرہ لان لگیا دوسری باری زباناں تھکیاں ہوندیاں تے پھر جسم وچ حضور تیر ایک بھی نہیں کڈیا باہر سارے تیر جھل کے صحابہ کہندے جد اٹھے تے کل کنفذ ابو دجانہ انج جا رہا سن جویں سے کنڈے والی جا رہی ہوندی توجہ جی مقام جابیت تعاون پھٹ گیا تعاون حضرت عمر بڑی کوشش کی تھی ابو عبیدہ باہر آ جانتے پتہ ہے ابو عبیدہ بن جراح کی لکھیا آخری باری لکھیا فرمایا میں نے رسول اللہ کو فرماتے ہوئے سنا کہ جس علاقے میں تعاون پھوٹ جائے جو اندر ہوں وہ باہر نہ آئیں جو باہر ہیں وہ اندر نہ جائیں اب ابو عبیدہ باہر نہیں آ سکتا میرے آقا نے جو فرما دیا شہید ہو گئے اسی تعاون اسی وبا کے اندر ابو عبیدہ اس امت کے امین شہید ہو گئے کوئی تعویل نہیں کی یہاں جس پر جدھر پوچھتے پیر آوے نہیں اس کا یہ مطلب نہیں کسی صحابی نے تعویل نہیں کی تھی وہ زمانہ اور تھا وہ ایک عام بندے کے لیے بات ہے اتنا قیمتی آدمی ہے آپ شہید ہو گئے تو پھر کیا ہوگا فرمایا جتنا اسلام نے کام لینا تھا وہ لے لیا ایسا کوئی صدا تو نہیں رہا سن بس جتنا لے لیا ہوں جی اسلام کہندا ہے چلو تو پھر چلیے اگے چلو میں اس اسلام دیاں گلاں کرنا کوئی ایک ہزاراں صحابہ اتنے شہید ہو گئے اس بیماری دی وجہ لیکن ایک بھی بار نہیں آئے کسی نے بھی اس حدیث کی تعویل نہیں کی تھی کہ نہیں اس کا مطلب تو یہ بھی ہو سکتا کیوں جی مفتی صاحب ہے کہ نہیں ایتھے میں آ کے میں رو پیندا راتی ہے حدیث پڑھ کے میں کہ ایڈے بڑے تواڈے یقین ایڈے بڑے حضور دے فرمان تے عمل تواڈے ایتھے تے قرآن چھڈ کے لوگ نس پے ایتھے تے قرآن حدیث پورا چھڈ کے لوگ گھراں دے نال کھڑے ہو گئے پھر بھی کہندے نے اسی عاشق رسول ٹکے دا کام پہلے بھی زندگی کوئی نہیں کیتا نہ بعد وچ کدی اپنی نسلاں نو دسیا حضور نسلاں نے دسیا ہوندا تے تاں نا آج مسلمانوں دے بچے جا کے ایک ویزے دی خاطر مرزائیت کا اپنا دعویٰ کر کے تے ویزے لوا کے باہر چلے جاندے کیوں اس نے اپنے ماں پیو کو سنیا پیسہ کما انہیں اپنے ماں پیو کو سنیا ہوندا نا کہ پترا پوری کائنات بھی آ جائے تے دامن مصطفیٰ نہ چھوڑی جدو تسے تربیت ہی اپنی اولاد دی پیسہ کی تھی تو انہاں تواڈے منہ چوں یہی سنیا انہاں جا کے لکھ دینے سفارت خانے جیسی مرزائیاں حضور کائنات یہ گل ہو سکتی تربیت اسی اپنی اولاد دی پیسہ کی تھی آج جھلو پھر حضرت عبداللہ بن حذافہ اسامی گرفتار ہو گئے رومی بادشاہ نے گرفتار کرن تو بعد کہنے لگا ادھی سلطنت دے دیاں گا عیسائی ہو جا آپ نے گل کی تھی فرمایا لو آتیتنی جمیع ما تملکو وجمیع ما تملکو وجمیع ملک عرب کا ما رجعت عن دین محمد طرفت عین فرمایا کمینیا تو بات کس سے کر رہا ہے محمد عربی کے غلام سے تو نصف نہیں تو پوری دے دے پھر پوری دے دے پھر پورا عرب دے دے میں آنکھ جھپکنے کی دیر بھی اپنے نبی سے بے وفائی نہیں کر سکتا ہاتھ چوک کے بھائی پورے چاہو ہاتھ جنے جنے چاہو ہے توجہ جی توجہ امام احمد بن حنبل نو جس بندے کوڑے مروائے سن نا حافظ زابی لکھیا پنجواں بندہ کوئی نہیں سی اودی چارپائی چان واسطے جب آپ نے کوڑے لگ رہے سن حافظ زابی لکھیا آپ نے فرمایا قولوا لآل البدع بیننا و بینکم الجنائز فرمایا انہاں بدتیاں نو جا کے کہہ دینا آج تک تسی میں کوڑے مروا رہے ہو انہیں حق تے باطل دا فیصلہ ساڑھے جنازے کر دیں گے او دا پنجواں بندہ جنازہ کوئی نہیں سی چان والا چارپائی تے امام احمد بن حنبل دا جنازہ 17 لاکھ بندیاں پڑے سی اینج ہوندا بظاہر تسی ایویں کی سمجھدے ہو لبیک نال اینج شکر نہیں کردے اینج ہویا اسلام تے پھر کھڑکاندا تے اے نا برتن لوگ کھڑکا کے لیندے تے پھر اسلام بندے کھڑکا کے نہیں لیندا شالا بوز دلاں کدی نہیں ناراض تھوڑے جے حضور کے کوئی پھانسی پہ لگدے سی بندے
4 दिन पै ही जाना सी अंदर जाके, नहीं सी हो जी पता की हो जाना आखिर ते मौत है ना, वो नहीं आनी चज दी तावे। जदों गज़वा मूता विच हजरत जाफर तैयार घोड़े तो थले आ गया, उन्हें घोड़े दियां टंगा कप दी, आप दी उम्र 33 साल सी उस वेले, जो घोड़े दियां टंगा कटियां ना, हजरत जाफर तैयार थले आ गए, इंज जदों तलवार चाही ना इंज करके हंस के फरमान लगे जन्नत इतनी करीब आ गई। हाँ जी, जन्नत इतनी करीब आ गई। जब आपको पता ही नहीं है, दीन पढ़ा ही नहीं है, तो किसी को बैठा करो दीन वाले को, अपने आप ही मुफ्ती आपू काजी ना बनया करो। जन तलवार बंदा चुके 3 लाख बंदा आके खड़ा होवे, सामने जरनैल शहीद हो जान ज़ैद बिन हारिसा, झंडा आप चुक लवन ते आप दे घोड़े में शहीद हो जाए, और उस तो बाद आप तलवार चांद ते फरमाया जन्नत इतनी करीब आ गई। फिर आप दा बाजू कट जाए, फिर इस हाथ बाजू जनाब तलवार पकड़ लगन, फिर ये भी इथों कट जाए, इस्लाम दा झंडा इंज थाम लवन, इतने इतने बाजू बचे सन। इस्लाम दा झंडा तो यार उन्हें इस हालत ही नहीं ढहन दिता। अकल गल आंदी कि बंदे दोवें बाजू कट जान, फिर झंडा इंज बंदा कर लवे। कहने मैं इस गली नस गया, कोई इस गली नस गया जी, हुजूर के इज्जत के जुलूस के लिए आ रहे, उसे कटे बाजू में भी झंडा अगले नहीं ढहन देता। और ये मंजर मेरे आका मौला मस्जिद नबी शरीफ में बैठकर हजारों मील दूर फरमा रहे थे। झंडा जाफर तैयार ने उठा लिया, अब उनका बाजू कट गया, उन्होंने दाएं बाजू में झंडा उठा लिया, अब वो भी कट गया, अब उन्होंने अपने कांधों के अंदर झंडे को ऐसे चिपका लिया। जब वो भी शहीद हो गए, फिर जाफर हजरत अब्दुल्ला बिन रवाह झंडा चुक लिया, झंडा चुकया ना ते नाल तलवार। ते हाफिज ने शेर लिखे बड़े अजीब, हाफिज इब्न कसीर ने अल बिदाया वन निहाया। फिर हजरत अब्दुल्ला बिन रवाह ने तलवार पकड़ के अपने आप नाल गल की थी, फरमाया मरना नहीं आ, फरमाया मरना नहीं आ, एक दिन तो मरना ही ना। फिर अपने आप को खुद ही जवाब मरना नहीं आ, फिर आप कहने लगे मरना, तो फरमाया आज मरना, आज मौका है मरण का। मदीना पाक तो चल दिया, साहबा ने क्या तू वापस आ, फरमाया ना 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 वापस ही दुआ न मांगना, लाकिन्ननी असअलुर रहमान मगफिरतन व ज़रबतन ज़ात फरन तक़ज़िफ़ु ज़बदा। साहबा ने क्या अल्लाह तानु मूता तो वापस ले आवे, फरमाया ना ना अल्लाह मेरे ते रहम करे, ते मैं मूता जा रहा दुआ मंगो, बड़ा सारा कोई बरछा मेरे सीने में मारे ते मेरियां सारियां आंतड़ियां कट जान, ते फिर जागदार खून निकले मेरे। मदीने जांदे साहबा नूं कहंदे ना दुआ मंगो मेरे वास्ते, हत्ता युकाल इज़ा मर्रू अला जदसी, जदों फिर मेरी कब्र तो क़यामत तक गुजरे ते अरशदहुल्लाह मिन गाज़िम व क़द रशदा, ते मेरी कब्र तो फिर जांदियां बंदा कवन वाह वाह अब्दुल्ला बिन रवाह तू किवें शहीद होया अल्लाह दी राह विच। ये साहबा तो मदीने तो दुआवां मंगदे जा रहे, मदीने इंशाअल्लाह मैं वापस ना आवां, मैनू एडे वड्डे परछे लगन, एडा वड्डा दुश्मन आ जाए, मेरी आंतड़ियां कट जान, मेरे जिगर टुकड़े हो जान, फिर मैं क़यामत तक कब्र लोग ऐथे ना शुक्र है मैं लब्बैक नाल नहीं, शुक्र है मैं लब्बैक नाल नहीं, ते तू मरना नहीं, शुक्र ना कर किसी और जुर्म में तू नहीं जा सकता जिथे जाके तेन अगले थप्पड़ मारन। साढ़े बंदे थप्पड़ कोई नहीं सी मारदा, पुछते कौन जी लब्बैक वाले, कहते चलो जी चलो, जेड़ा कहते जी मैं चोरी कर गया, वो पिछे खड़े होंगे ना पुलिस वाले, उन्होंने 5-6 चंडा वैसे ही पैंदियां जांदे, ते शुक्र ना करता है चंडा तू वैसे ही खानी आन किसी दिन, ते असी तो गए ते लोग ओ लब्बैक वाले आ गए, लब्बैक वाले आ गए, लब्बैक वाले आ गए, ओ लब्बैक वाले आ गए। ते कई ऐसे तवज्जो, कई तवज्जो भाई तवज्जो बच्चे, कई ऐसे दलेर सन पुलिस वाले, ओ केड़ी फोर्स है जिहदे मुमताज कादरी सी, एलीट फोर्स के मुंडे एक दफा मैनू लैके आए ना पेशी तो बाद, ते जेल के दरवाजे के खड़े हो गए, उन्हें कहा सारे, उन्हें कहा जी असी तुहाडे नाल तस्वीर बनानी, मैं कहा सारे कैमरे चल रहे हैं अपनी नौकरी पर, उन्हें कहा छड्डो जी नौकरी नूं परे। तवज्जो, साढ़े नाल तो जेल के दरवाजे ते भी लोग तस्वीर बनाई अपनी नौकरियां दाव विच ला के, ते जेड़ा कोई डाकू जाए उन्हें कोई बनांदा तो शुक्र करो असी तो उस काम में गए, गुनाह तो वैसे ही लोग बड़े बड़े गुनाह में चले जाते, असी करोड़ा साढ़े अल्लाह ने इस काम में लिख दिता भाई अमल खादिम जी दहशतगर्द बनया, कहना क्यों बनया जी, कहना लब्बैक का नारा लाया। कोई दहशतगर्द बनया उन्हें फौज ते हमले किए, कोई बनया उन्हें पुलिस के सेंटरों ते हमले किए, किसी ने बम धमाके किए, साडा क़यामत नूं पुकारा जाएगा वो दहशतगर्द भी बुलाओ भाई जेड़ा लब्बैक का नारा लाने दहशतगर्द। गल अजीब नहीं है।
Ya Rasulallah labbaik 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 ya Rasulallah labbaik یا رسول اللہ زور لو ya Rasulallah labbaik لبیک labbaik ya Rasulallah labbaik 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 ya Rasulallah labbaik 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 ya Rasulallah labbaik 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 ya Rasulallah labbaik توجہ بادشاہ نہ ٹکر ہو گئی امام احمد بن حنبل دی بادشاہ کوڑے مارے کوڑے مارن تو بعد امام احمد بن حنبل بادشاہ بعد معافی منگدا سی کہندا سی مینوں معاف کر دیو پتہ ہے امام احمد بن حنبل کی فرمایا نے سر بادشاہ بعد پچھتا تے آ گیا انہوں بھائی میں ظلم کیتا ہے وہ کہندا حضور معافی دے دیو فرمایا جلیا سی کوئی نفسانیت واسطے تھوڑے لڑنے فرمایا میں جدوں تیرے جلاد ایک کوڑا مار کے فارغ ہوندے سن نا دوسرا لگن تو پہلے میں تینوں معاف کر دیندا سی اے پاکان امتن فرمایا سی کوئی ذات واسطے تھوڑے کھا دے سی تے ساڑی کسے نہ بھی ذاتی کوئی بات نہیں نا بالکل کسے نہ بھی ذاتی کوئی بات نہیں اسی جدوں بھی گل ذاتی ہوندی تے میں ہن رو نہ رہا ہوندا کہ میں میرے نال اے ظلم ہویا اے ظلم ہویا اے ظلم کدی رویا میں اس مسئلے میں تو جدوں گل کیتی انہیں کی بات کی انہیں جانا ذاتی کدی ہوئی درد میں ذاتی کوئی گل کیتی ہوئے کہ میں بیان کیتا ہوئے میرے نال اے ظلم جیل وچ ہویا اے ظلم ہویا اے ظلم ہویا اس تو بڑا ظلم کی ہو سکتا کہ بندہ جنوری دی ٹھنڈی رات دا سالن سویرے ناشتے کھائے بندہ سوچ سکتا وہ تو روٹی تو بندہ اجے توے تے ہوندی تو ٹھنڈی ہو جاندی تے رات دا جمع ہویا سالن وہ بھی اسی چس نال کھاندے سی بھائی موت آئی تو پھر تو ماری جانا ہے جے نہیں تو پھر تواڈے سامنے آ نہیں گئے بات شالا بوز دلاؤں کدی نیند نہ اس تو بڑا کوئی ظلم ہو سکنا یہ تو میں تواڈے بطور ایک نمونہ دتی گل تے جنوری وچ بندہ جناب جس کمرے ستا پیا دی دیواراں چوں پانی ٹپک رہے ہو وہ تو بندہ دو بسترے بھی نیند نہیں آتی بندے تے اسی اس کمل پھر بھی لیٹر آندے سی کوئی بات نہیں لطف سجن دم بدم کارے سجن گاہ گاہ وہ انج بھی سجن واہ واہ تے انج بھی سجن بڑے بڑے گرم بسترے سوتے ہیں کوئی بات نہیں جی چار دیہڑے ٹھنڈے بھی تے وہ قبر وچ تے پھر گل ہی ہو رہی نا اتنے تو گل ہی ہو رہی ذرا رک جاؤ ہنے آ جاندا اور ذرا رک جاؤ ہنے آ جاندا بلے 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 کیسا منظر ہو رہا ذرا رک جاؤ ہنے آ جاندا اور ذرا رک جاؤ ہنے آ جاندا اور ذرا رک جاؤ ہنے آ جاندا جو آ جاوے تے میں دس دیاں گا پھر پوچھنا اس دے بارے وچ جدی دید دی خاطر مریاں وا پھر پوچھنا اس دے بارے وچ اور پھر پوچھنا اس دے بارے وچ جدی دید دی خاطر مریاں وا پھر پوچھنا اس دے ذرا رک جاؤ ہنے آ جاندا جے وہ آ گیا تے میں دس دیواں گا پھر پوچھنا اس دے اور پھر پوچھنا اس دے بارے وچ دی دید دی خاطر مریا پھر پوچھنا پھر پوچھنا بھائی پھر پوچھنا اس دے بارے وچ جدی دید دی خاطر مریا پھر پوچھنا اس دے بارے وچ جدی دید دی خاطر مریا اور پھر پوچھنا اس دے بارے وچ جدی دید دی خاطر مریا جدی دید دی خاطر اور جدی دید دی خاطر مریا ہاں پھر پوچھنا اس دے بارے وچ پھر پوچھنا اس دے بارے وچ جدی دید دی خاطر پھر تو اتنے گل ہونی پھر تو اتنے گل ہونی
پھر اتنے اسی گل کرنا جدی دید دی خاطر مریا پھر اے گل ہونی اسی تانوں ادھر لے جا رہے ہیں تسی مڑ کے سانوں پتہ نہیں کدھر پھر چھکتے ہو اسی کہنا ذرا رک جاؤ اج تے انہاں کہنا ہے نا میرا غلام اسی تو دنیا تے لبیک کہندے ہی رہے نا اج ذرا آن دو تو پھر حضور کی فرمانے جانے دو یا اپنا ہی ہے ہاں جی یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک پھر پوچھنا اس دے بارے وچ پھر پوچھنا اس دے بارے اور پھر پوچھنا اس دے بارے وچ جدی دید دی خاطر مریا واں جدی دید دی خاطر اور جدی دید دی خاطر مریا واں جدی دید دی خاطر پھر پوچھنا اس دے بارے وچ جدی دید دی خاطر مریا واں لو جی امام محمد بن حنبل بادشاہ نہ ٹکر ہو گئی میں گل آخر مکان لگا پیر جی راضی ہو جب شاہ جی راضی ہو گیا پھر ساڑھے کام ہو گیا سید راضی ہو گیا گل ہو گیا سبحان اللہ قیامت نو گواہی تو دین گے نا اپنے نانا جان دے کہ حضور ہے تواڈے دین دیاں گلاں کردا سی بغیر حکمراناں دیاں چاپلوسیاں تو کردا سی جی ہاں یہ تواڈیاں ہی گلاں کردا سی اور اسی دے کول منہ چ کوئی نہیں سنی کوئی گل ہاں یہ تواڈیاں ہی گلاں کردا جتھے جاندا سی کہندا سی اونے جانا اونے مان جتھے جاندا سی لوگ موٹر وے تے بھی جدوں دی گڈی رکدی سی تے لوگ ویکھ کے کہندے سن لبیک یا رسول اللہ او محمد عربی دا کتا آ گیا بھائی کتا آ گیا کتا آ گیا یہ تو گواہی دیو گے نا کیا بس ساڑھے پیسے پورے ہو ساڑھے پیسے پورے پھر پوچھنا اس دے بارے وچ پھر پوچھنا اس دے بارے وچ جدی دید دی خاطر مریا واں جدی دید دی خاطر مریا واں جدی دید دی خاطر اور جدی دید دی خاطر مریا واں پھر پوچھنا اس دے اللہ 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 لو جی امام محمد بن حنبل نال گل ہو گئی بادشاہ ٹکر ہو گئی جیل وچ بھیج دیتا لوگ سمجھتے مولوی کو جیل وچ چلا جائے تو بہت بڑا ہی گناہ ہو گیا ساڑھے بڑے جانتے رہے جناب یوسف علیہ السلام نہیں رہے نہیں رہے وہ تو میں کدی بیان بھی نہیں کیتا اپنی زبان جلدی لوگ تھوڑا جا کسی مولوی تے یا پیر تے آ جائے نا مشکل کہنے وہ نیکر نو ہی نہیں ہوتی میں کہا نیکر نو تو زیادہ ہی ہوتی جنہاں دے شان وڈے انہاں دے امتحان بھی وڈے توبہ توبہ جی مولوی صاحب جیل چلے گئے شکر نہیں کرتے مولوی صاحب جیل چلے گئے تو بچ گیا تیری جگہ سی کٹ آیا شکر نہیں کرتا مولوی صاحب جیل چلے گئے اے نہیں کہتا کیوں گئے یار جرم کے وے جرم یہ لبیک دا نعرہ ہے اور کی جرم ہے حضور دی عزت تے پہرے داری ہے اور کی جرم ہے حضور دی ختم نبوت دی حفاظت واسطے اسی گلاں کرنے اور کی تھے جناب میں لاہوروں چلیا راستے کتنے میری ویل نہ ایٹم بم بندے ہوئے سن جڑا جناب کلر کار بھی پھٹیا تے پنڈی پٹی پھٹیا یہ مولوی خادم نہیں آنا جی کیوں جی جناب کو ایٹم بم بندے ہویا اس ویل چیئر نال کیوں جی حضور ایٹم بم بندے اس نال جی وہ نہیں آنا بھائی میں ہی آنا چلے ہو دین دی گل میں ہی کرنی تسی پڑھو عمران خان جڑا ہو اور آ کے شاہی مسجد جمعہ پڑھاوے تو میں بھی چلا جاؤں جی آج خطیب اعظم علامہ عمران خان صاحب جمعہ پڑھاؤں آپ پڑھا تو چلے میں اپنے مسیحی جمعہ چھڑ کے آ جاؤں گا آپ پڑھا تو اینج تو نہیں نا نہ جمعے پڑھاؤ مسلمانوں دے حکمران تے جمعے پڑھا دے سو خطبے دیں دے سو اگلیاں صفاں جا کے کھڑے ہو کے حضور دی امت دی رہنمائی کر دے سو جی اینج آ کے جناب اپنی جانا کر دے سن تسی ہن جدوں کام چھڑ دیتے صرف کرکٹ کھیلنے والا تے اسلام وچ امام نہیں نہ ہوندا امام وہ ہوندا اسلام وچ جنے قرآن و حدیث پڑھیا ہو ہاں جی کوئی ساڑیاں گلاں پریشان نہ ہوو اسی تواڈے سجن دیاں گلاں تواڈے نال بھلائی دیاں گلاں کرنے اپنے آپ نو بدلو ہاں اے ہن تواڈا یار مریا او تے 2 صفاں جنازے دیاں نہیں سن تے ہووے بندہ کانسٹیبل
ہاں جی ہاں جی لبیک یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک لبیک یا رسول